اج خوشی دی گل بھی ہے چیلام دا گرداسپور تے چیلام دا شکرگڑھ ایک شمشان گھاٹ دا روڈ پیا تے ایک بار بار پھرنی پئی ہے ایک 16 لاکھ کچھ دا ایسٹیمیٹ ہے تے ایک شمشان گھاٹ دا جڑا 3 لاکھ دا کچھ ایسٹیمیٹ ہے تے میری لوکاں کی بینتی ہے بھی روڈ تے بندے رہنے نے روڈاں دی دیکھ بھال جڑی کرنی ہے بڑا ضروری ہے ہن میں جتھے کھڑا ہاں روڈ تے تقریباً ٹھیک ہے جے کاجاں دے وچ 11 فٹ ہے تے لوکاں نوں وی چاہیدا ہے بھی جے خدا نہ خواستہ کل نوں کوئی بندہ مر جاندا تے شمشان گھاٹ لے کے جاندا بندہ تے کئی بندے ایہو جے ہوندے جڑے بندے تر کے نہیں جا سکدے گڈی جا سکدی ہن 7 فٹ دے وچ کسے نے کی لنگنا ہے اس کر کے جڑے سجے تے کھبے جنہاں لوکاں دی زمیناں نے انہاں لوکاں نوں سمجھنا چاہیدا ہے بھی اپنی زمین نہ ہی ملیے بلکہ سرکار دی زمین نہ ملیے یہ میری انہاں اگے بینتی ہے باقی پوئے دے جڑے بھی نواسی نے میرے بالکل چنتا نہ کرن میری ٹرم دے وچ کوئی روڈ ادھورا نہیں رہنا چاہے شمشان گھاٹ دا روڈ ہے چاہے جنج گھراں دا روڈ ہے چاہے کوئی عام روڈ نے سارے دے سارے روڈ بن جانے نے یہ میرے خیال تقریباً سارے روڈ بن ہی گئے ہیں جڑے تھوڑے بہت رہ گئے ہیں یہ آن والے ٹائم دے وچ سارے دے سارے کمپلیٹ کیتے جان گے بالکل گھبراہٹ کی لوڑ نہیں اس سال 21 روڈ بنے اس سال دے وچ 21 روڈ بنے نے بننے نے تے جڑا ہن اس تو اگے سال آیا اودے وی سارے ایسٹیمیٹ نال دے نال بندے جا رہے نے جدہ 21 دا پھر اگے 21-22 دا ادھر دا روڈ بندے جانے نے سارے روڈ کو رہنا نہیں ویسے تے روڈ میرے ہلکے دا کوئی رہنا نہیں سارے بن جانے نے چاہے پلوں کا کام ہوئے چاہے روڈوں کا کام ہوئے چاہے جانی کار چاہے شمشان کار سارے تقریباً پورے ہونے آل ورلڈ اوپن چیلنج 17 ٹائم گولڈ میڈلسٹ میاں رفیق محمد پنڈت مولوی بیگم تانترک ان چوراں ٹھگاں تو ساودھان سپیشلسٹ وشیکرن سٹا نمبر لو میرج پتی پتنی چ انبن ودیش چ پکا ہونا کاروبار دا نہ چلنا صرف 31 گھنٹیاں وچ سمادھان فری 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 میاں رفیق محمد موبائل 84-374-94-600 ਸਿਆਸਤ ਵਪਾਰ ਧਰਮ ਅਤੇ ਫਿਲਮ ਜਗਤ ਦੇ ਨਾਲ ਹੁਣ ਕੈਨੇਡਾ ਤੇ ਅਮਰੀਕਾ ਦੀ ਹਰ ਵੱਡੀ ਖਬਰ ਦੇ ਲਈ ਹੁਣੇ ਡਾਊਨਲੋਡ ਕਰੋ ਦੇਸ਼ ਦੀ ਨੰਬਰ 1 ਨਿਊਜ਼ ਐਪ ਦੈਨਿਕ ਸਵੇਰਾ ਟਾਈਮ।